بچے نو بابو جی ہو کے دودھ پلا دیے. سبحان اللہ. سن لو میری اتیاں جڑے بابو جی ہو کے دودھ پلا دیا رے انہوں کا بچہ پوری زندگی گناہ کبیرہ نہیں کر سکتا. اگر کرے تو جناب علی اس سے توبہ کر دے. تسی تو اپنے بچے نو ہوش سنبھال دے تے ٹی وی دے سامنے بٹھا دے دیو, فلمیں دکھا دیو, موبائل تے جناب علی انہوں لا دے دیو. آج میرے کو آدھی نے تمیز کر دو کی گل ہے میرا بچہ سارا دن موبائل نہ کھیڑ دے. میں کہا تو سکھایا جی یہ موبائل تے کھیڑنے ہی کھیڑنے ہے جی. میرا بچہ جناب کوئی کام نہیں کرتا. میرے بچہ باہر گئے فون نہیں آندا. پیر جی دعا کرو فون آ جائے. میں کیا دودھ کیڑا پلایا ہی دودھ کیڑا پلایا ہی دودھ پلایا تو مجھ دا دودھ پلایا تو گاں دا تے تیرے بچے دے ٹیلی فون کسران بکری دا بچہ گاں دا بچہ مجھ دا بچہ اس وقت تک ماں نہ رہندا جسے ہوش نہ ہو. ہوش نہ آئے ہوش نہ آ جائے تو کہتا جی ماں کتے تے پیو کتے تے میں کتے تے. جڑیا ماواں اپنے بچے نو مجھ دا دودھ پلا دیا رہے یا گاں دا دودھ پلا دیا رہے انہوں دے بچے دا یہی حال ہوتا ہے جڑا اج کل موجودہ بچے دا حال ہے. اور میں ایک عرض کر دیواں کہ اگر کوئی چاہندی ہے ماں کہ میرا بچہ ایکٹیو ہوئے میرا بچہ ہوشیار ہوئے میرا بچہ ذہین ہوئے تو ماں جناب علی یوسف نو بکری دا دودھ پلایا تو پھر ذہین. ماں بچے نو بابوز خود کے بابوز ہو کے دودھ پلائے اتا اوزا بچہ پوری زندگی گناہ کبیرہ نہیں کر سکتا. اللہ اللہ. تے فیڈر ہی پلا دیو جسانو تکلیف نہ ہوئے ہے جی. تے پھر جڑا بکری دا دودھ پلاؤ جسے تمہارا بچہ ہوشیار ہوئے ذہین ہوئے فرما بردار ہوئے. تے جناب جنہ دے بچے نافرمان نے وہ صبح ایک تسبیح شام یا ودودو یا ہادیو پڑھے کرو تاکہ بچے نوں تمہارا پیار نصیب ہوئے. آٹا گن دیو تے بابوز ہو کے آٹا گنو. جڑی ماں بابوز ہو کے آٹا گن کے اپنے خاندان نوں کھوا دیے اور اس آٹے تے اللہ دا ورد کر دیے او دا خاندان چ کوئی فرد کدے بیمار نہیں ہو سکتا. انشاءاللہ پچھلے ٹائم سارا نے نویاں کیبلہ پہن گیا سارے جوڑ صاف ہو جان گے انشاءاللہ ساری گڈا کھل جان گیا جی نویں کیبل پہ جائے گی انشاءاللہ سارا نو. تو ہوں دعا کریے کہ حس صاحب بھی تشریف فرما رہے چورا شریف دے ہاں جی. ہاں جی حس صاحب تو پھر حس صاحب نے بھی ایسا بیان سننے ہیں جی. ہاں ہاں ذرا آپ نے بھی بیان ہو جان گے. ہاں ہاں جی آمین.